بسم الله الرحمن الرحيم الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه
وأزواجه أمهاتهم وأولو الأرحام بعضهم أولى ببعض في كتاب الله من المؤمنين والمهاجرين إلا أن تفعلوا إلى أوليائكم معروفا كان ذلك في الكتاب مسطورا. عن النبي صلى الله عليه وسلم من صلى في يوم وليلة 12 ركعة بني له بيتا في الجنة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین. یا الہی جب تک میرے بدن میں جان رہے، یا الہی جب تک میرے بدن میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، بڑائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑہ درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے. رحمت، بخشش، دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دواس سے. مختصر حمد و ثنا تو بعد میرے محبوب پیغمبر دیاں پاک بیویاں، انہاں بیویاں دے اندروں نویں بیوی دا تذکرہ سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ. انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعہ دے اندر ام المؤمنین سیدہ ام حبیبہ دی زندگی دے حالات دا تذکرہ کریں گے. دعا ہے اللہ رب العالمین حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. حضرات زی بکار ام المؤمنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہ، انہ دے نام اور نسب دی بات کی جائے، انہ دا نام رملہ بنت ابی سفیان صخر بن حرب بن امیہ بن عبد شمس. انہ دی کنیت ام حبیبہ، انہ دی بیٹی حبیبہ دے نام تے ہے. والدہ صفیہ بنت ابو العاص حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہ دی سکی پھوپھی. نبی صلی اللہ علیہ وسلم دے بعثت نبوت ملن تو قبل 17 سال پہلے رملہ بنت ابی سفیان دی پیدائش ہوئی. ابو سفیان سیدہ ام حبیبہ دے والد، یہ وہی ابو سفیان نے جڑے اسلام دے سب تو بڑے دشمن نے. ابو سفیان دشمن اسلام دے اندر سر فرشت دے اندر نے. جس وقت مکے دے اندر مسلمانہ تے ظلم و ستم دی انتہا کر دیتی، اللہ پاک نے مسلمانہ نو مکے تو مدینے ہجرت کرن دا حکم صادر فرما دیتا. مومنین مسلمان جنہاں نے اسلام قبول کیتا وہ ہجرت کر کے مدینہ آ گئے، لیکن مدینے آ کے سب تو پہلا مارکا بدر دا مارکا، جس دے اندر مکے دے بڑے بڑے سردار موجود سن اور انہاں نو قتل کیتا گیا. ابو سفیان بھی قبیلہ قریش دا ایک بڑا سردار ہے، کھاندے پیندے کردہ، اللہ پاک نے رزق وافر عطا فرمایا، تاجر بندہ تجارت کرنے والا. جس وقت جنگ بدر دا موقع آیا، تجارت دی غرض نہ
مکے تو باہر موجود سی، جڑے مکے دے سردار کے اتنی شکست ہوئی پہلی جنگ دے اندر، ابو جہل، عتبہ، شیبہ سارے انہوں قتل کر دیتا گیا۔ ابو سفیان جس وقت واپس آیا، مکے دے چودھری قتل ہو چکے نے، ابو سفیان باقی ہے، مکے دے سارے قبائل دی چدراہٹ ابو سفیان دے کول آ جاندی ہے، اور احد دے اندر ابو سفیان نے بڑھ چڑھ کے حصہ لیا، اور احد دا ایک بڑا معروف واقعہ ابو سفیان دے حوالے دے نال، جس وقت پہلے مرحلہ دے اندر اللہ پاک نے مسلمانوں نو فتح عطا فرمائی، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم نے درہ والے صحابہ کرام نو منع فرمایا سی کہ تسی ہر حالت دے اندر اس درے تے موجود رہنا ہے، جدوں بھی دشمن نے حملہ کرنا ہے جنگی حکمت عملی دے نال ایسے طرفوں حملہ کیتا جانا ہے۔ جس وقت اللہ پاک نے مسلمانوں نو فتح عطا فرمائی، صحابہ کرام نے سمجھا کہ اللہ پاک نے سانو فتح عطا کر دیتی، مسلمان مال غنیمت اکٹھا کرنا شروع کر دیتا، تے جس ٹولے نے، جس گروہ نے اس درے دے اندروں مسلمانہ تے حملہ کیتا، اس حملے دے اندر میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زخمی ہو گئے، آپ دے دانت مبارک شہید ہو گئے۔ ابو سفیان پہاڑی تے چڑھیا اور آواز لگائی کہ محمد رسول اللہ موجود نے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا، صحابہ کرام خاموش رہے۔ ابو سفیان نے دوبارہ آواز لگائی کہ ابو قحافہ موجود ہے، صحابہ کرام خاموش رہے۔ ابو قحافہ حضرت ابو بکر صدیق دا لقب سی۔ پھر حضرت عمر فاروق دے متعلق دریافت کیتا، صحابہ کرام نبی صلی اللہ علیہ وسلم دے حکم دے اندر خاموش رہے۔ پھر انہیں حضرت عثمان غنی، حضرت علی المرتضیٰ انہاں دے نام لے، تے حضرت عمر فاروق دے کولوں ریا نہ گیا۔ جس وقت حضرت علی المرتضیٰ دے متعلق پوچھے، آواز لگائی، جواب نہ آیا، کہ ابو سفیان کہنے لگا کہ آج سارے اسلام والے قتل کر دیتے گئے نے۔ حضرت عمر فاروق کھڑے ہوئے، فرمان لگے ابو سفیان سارے موجود نے۔ تے ابو سفیان نے پہلا نعرہ لگایا، علی الحبل، اپنے بدھ کا نام لے کے کہ میرا حبل بہت بڑا ہے۔ محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حکم تے جواب دے اندر صحابہ کرام نے نعرے لگائے، اللہ اعلی و اجل، اللہ بلند اور ہمیشہ رہنے والا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم کا سب تو بڑا دشمن ابو سفیان اور انہاں دی بیٹی میرے محبوب پیغمبر دے نکاح دے اندر سیدہ ام حبیبہ دا پہلا نکاح عبید اللہ بن جہش، انہاں نے پہلے اسلام قبول کیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم دے حکم دے نال مکیوں حبشہ دی طرف پہلی ہجرت جڑی ہوئی ہے، مکیوں حبشہ دی طرف ہجرت کر گئے۔ حضرت ام حبیبہ اور عبید اللہ بن جہش انہاں دونوں نے اسلام قبول کیتا۔ والدین دی سختی، اس دے باوجود اسلام نو قبول کر کے مکیوں حبشہ دی طرف ہجرت کر گئے۔ حبشہ پہنچ کے عیسائیاں دا علاقہ سگا، تے عبید اللہ بن جہش نے اپنے مذہب نو، اسلام نو چھوڑ دیتا، مرتد ہو گیا، عیسائی ہو گیا، اور شراب پینا شروع کر دیتی، اور ایسے شراب پین دی وجہ تو اے مر جاندہ ہے۔ اور حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا پردیس دے اندر کلیاں نے، وہ قبیلے والے موجود نے، برادری والے موجود نے، اہل خانہ خامد پہلے مذہب تو دور عیسائی ہو گیا، پھر انتقال کر گیا، پہنا پائیاں جو کوئی موجود نہیں۔
پریشان نے جس وقت عدت ختم ہوئی تو میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عمر بن امیہ نو نجاشی دے کول حبشہ دے اندر بھیجیا کہ میرا نکاح دا پیغام لے کے نجاشی دے کول جاؤ کہ میں ام حبیبہ رضی اللہ تعالی عنہا انہاں دے نال نکاح کرنا چاہنا۔ نجاشی دے دربار دے اندر جس وقت پیغام پہنچیا، نجاشی نے اپنی سب تو قریبی لونڈی جڑی ہے جیدہ نام ابرا ہے اے دے ذریعے حضرت ام حبیبہ نو پیغام بھیجیا۔ اس پیغام بھیجن تو قبل ام المؤمنین سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے ایک دن رات خواب آیا، خواب دے اندر میں دیکھیا کہ ایک پکارن والا میں نو پکار رہا ہے، اے ام المؤمنین سیدہ ام حبیبہ فرما دیا نے اے میرے واسطے بات بہت بڑی ہے۔ میں تبک کے اچانک اٹھ جانیا، بستر تے بیٹھ جانیا، دیکھنیا کہ رات دا اندھیرا موجود ہے۔ حضرت ام حبیبہ فرما دیا نے سمجھ نہیں آندی اس خواب دا مقصد کیے۔ جس وقت نجاشی نے اپنی لونڈی ابرا نو سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دی طرف نکاح دا پیغام دے کے بھیجیا، جس وقت حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول نکاح دا پیغام پہنچ دائے، سیدہ ام حبیبہ ہاں دے اندر سر ہلا دیندیاں نے، نالی اپنے 2 سونے دے کنگن اور ایک انگوٹھے اس ابرا نامی لونڈی نو تحفے دے اندر دے دیندیاں نے، کیونکہ حضرت ام حبیبہ نے خواب دیکھیا اور دل دے اندر ایک طرف موجود سی کہ اگر میرے محبوب پیغمبر میں اپنے نکاح دے اندر لے لیں گے میری زندگی سبر جائے گی۔ دین دے نال محبت مسلمان نے اور دل دے اندر رسول اللہ دے نال محبت دی طرف ہے، اور خالد بن سعید اموی نو حضرت ام حبیبہ دا وکیل مقرر کیتا گیا، کیونکہ شریعت دے اندر میرے محبوب پیغمبر فرما دینے لا نکاح الا بولی، بغیر ولی بغیر وکیل تو نکاح نہیں ہویا کردا۔ حضرت خالد بن سعید اموی حضرت ام حبیبہ دے وکیل مقرر کر دیتے گئے۔ ادھر جعفر بن ابی طالب نے سارے مسلمانوں نجاشی دے دربار دے اندر اکٹھا کر لیا، سارے مسلمان کٹھے ہو جاندے نے اور نجاشی نے خود میرے محبوب پیغمبر دے نکاح دا خطبہ پڑھیا۔ آقا علیہ السلام دی طرفوں 400 درہم حق مہر دی رقم نو مقرر کیتا۔ میرے محبوب پیغمبر مدینے دے اندر موجود نے، حضرت ام حبیبہ حبشہ دے اندر موجود نے، اور نکاح نجاشی نے پڑھایا۔ 400 دینار جڑا حق مہر مقرر کیتا۔ سیدہ ام حبیبہ دی اس وقت عمر جڑی ہے 37 برس ہے، اور پھر حضرت ام حبیبہ حبشہ تو چل کے مدینہ جہاز دے ذریعے سمندری سفر دے ذریعے مدینے دی بندرگاہ تے پہنچ جاندیاں نے۔ آقا علیہ السلام رسیب فرما دے نے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ، اللہ پاک نے بڑی سمجھ عقل اور فہم عطا فرمائیے، اور صحیح مسلم دے اندر ایک روایت نقل ہے جڑی امام مسلم نے اس حدیث کو ذکر فرمایا۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے، قال كان المسلمون لا ينظرون إلى أبي سفيان ولا يقاعدونه، فقال للنبي صلى الله عليه وسلم يا نبي الله
سلاس اعطیہن. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے ایک دن ابو سفیان میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوں دینے. حدیث دے اندر مختلف واقعات آن دینے. ایک حدیث دے اندر حضرت ابو سفیان نے 10 ہجری دے اندر فتح مکہ دے موقع تے اسلام نو قبول کیتا. ایک حدیث دے اندر حضرت ابو سفیان نے 7 ہجری دے اندر اسلام نو قبول فرمایا. حضرت عبداللہ بن عباس فرما دینے ایک دن ابو سفیان میرے محبوب پیغمبر دے کولا جان دینے. حضرت ابو سفیان او شخص نے جنہ مسلمانہ تے ظلم بھی کیتے. حضرت ابو سفیان او شخص نے جنہ نے مسلمانہ نو ماریا کٹیا انہ دے جسمانو لہو لہان کیتا. اسلام قبول کر لیا لیکن مسلمانہ دے دل دے اندر ابو سفیان دی محبت موجود نہیں ہے. کوئی صحابی حضرت ابو سفیان دے نال بیٹھنا نہیں چاہتا. کوئی صحابی حضرت ابو سفیان دے نال گفتگو نہیں کرنا چاہتا. کوئی صحابی حضرت سفیان دے نال اپنے معاملات کو طے نہیں کرنا چاہتا. کوئی صحابی حضرت ابو سفیان دے قریب بیٹھنا نہیں چاہتا. آقا علیہ الصلوۃ والسلام دے کولا جاندے نے اور فرما دینے والا یقاعدونہ فقال للنبی اللہ دے پیغمبر جی تاڑے نال گفتگو کرنا چاہنا. اللہ دے پیغمبر جی تاڑے نال کچھ باتاں کرنا چاہنا. میرے محبوب پیغمبر فرما دینے ابو سفیان دس کی گلنا کرنا چاہنا ہے. حضرت ابو سفیان فرما دینے یا نبی اللہ اے اللہ دے نبی جی اے اللہ دے نبی جی سلاس اعطیہن. اے اللہ دے پیغمبر جی 3 باتاں کرنیاں چاہنا 3 سوال تاڑے سامنے رکھنا چاہنا. یہ 3 چیزاں تسی میں نو عطا کر دیو میں دین دے اسلام دی دولت دے نال مالا مال ہو گیا. اے اللہ دے پیغمبر جی 3 چیزاں میں تاڑے کولوں منگنا 3 چیزاں میں نو عطا کر دیو. آقا فرما دینے ابو سفیان سوال کر کیڑیاں 3 چیزاں چاہنا ہے. قال نام میں تینو 3 چیزاں عطا کر دیاں گا. ابو سفیان فرمان لگے قال اندی احسن العرب و اجملہو. اے اللہ دے پیغمبر جے عرب دی سب تو خوبصورت عورت عرب دی سب تو پیاری عورت و اجملہ سب تو خوبصورت عورت اندی میرے کول میری بیٹی موجود ہے. اللہ دے پیغمبر جی ام حبیبہ بنت ابی سفیان اللہ دے پیغمبر جی ابو سفیان دی بیٹی اللہ پاک نے حسن دے نال نوازیا ہے. اللہ پاک نے جمال دے نال نوازیا ہے. اللہ پاک نے فہم و فراست عطا فرمائی ہے. اللہ پاک نے عقل اور شعور عطا فرمایا ہے. جس طرح اللہ پاک نے چہرہ خوبصورت بنایا اسی طرح اللہ پاک نے عقل بھی خوبصورت عطا فرمائی ہے. ازواجو کہا اے اللہ دے پیغمبر جی میری بیٹی دے نال نکاح کر لو. قال نام آقا فرما دینے ابو سفیان تیری پہلی بات نو میں من لینا. پھر حضرت ابو سفیان فرما دینے قال و معاویتو تجعلوہ کاتبا بین یدیکا. اے اللہ دے پیغمبر جی میرا بیٹا معاویہ انہوں اپنے کول بٹھا لو جیڑی وہی تسی دوسریاں دے کولوں لکھان دیو. میرا بیٹا معاویہ اللہ دے قرآن دی آیتاں لکھیا کرے گا. آقا فرما دینے قال نام تیری ایوی بات مان لئے. تیسری بات حضرت ابو سفیان فرما دینے قال و تؤمرنی حتی
حتى اقاتل الكفار كما كنت اقاتل المسلمین. اے اللہ دے پیغمبر جی تیسری میری اے بات ہے کہ جس طرح میں کفار دے اندر سپاہ سلاری کریا کردا, کفار دی فوج دے اندر سب تو اگے گے ہویا کردا, اے اللہ دے پیغمبر جی کسے جنگ دے اندر مینوں اس قبیلے دا مسلماناں دا سردار بنا دیتا جائے تاکہ میں کفار نو قتل کرنے والا بن جاواں. حضرت ابو سفیان نے تین باتاں رکھیاں, آقا نے تینوں مان لیاں. پہلی میری بیٹی نہ نکاح کر لو, اور دوسرا میرے بیٹے نو وحی لکھن واسطے رکھ لو, اور تیسرا کسی جنگ دی سربراہی مینوں عطا فرما دو. اور یہ تینوں باتاں جس وقت کسی مسلمان نو عطا ہو جان, جس طرح پچھلے جمعے دے اندر حضرت جویریہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ قید ہو کے آئیاں, جس وقت میرے محبوب پیغمبر نے نکاح کیتا تے پورے قبیلے والیاں نو, خاندان نو, برادری نو آزاد کر دیتا. ایتھوں تک کہ غنیمت دے اندر اگر کوئی رسی دا ٹکڑا کسی دا آ گیا, صحابہ کرام نے لب کے تلاش کر کے وہ گھر دے اندر پہنچایا. حضرت ابو سفیان جانتے سن اگر میرے محبوب پیغمبر نے سیدہ ام حبیبہ دے نال نکاح کر لیا تے جڑے مسلماناں دے دل دے اندر میرے متعلق نفرت موجود ہے, مسلماناں دے دل دے اندر جڑی نفرت ہے میرے نال گفتگو نہیں کرتے, میرے نال معاملات طے نہیں کرتے, اللہ دے پیغمبر دا جس وقت میں سسر بن جاواں گا تے صحابہ کرام محبوب پیغمبر دے سسر ہون دی وجہ تو میرے نال محبت کرنے والے بن جان گے. اور دوسری بات, اگر میرا بیٹا کاتب وحی بن جائے گا, قرآن دیا آیتاں لکھن والا بن جائے گا, سارے صحابہ کرام میرے محبوب پیغمبر تو بعد وحی دے متعلق پوچھن واسطے امیر معاویہ دے کول آن گے, اے امیر معاویہ کیڑی آیت کریمہ میرے محبوب پیغمبر تے اج نازل ہوئی ہے. کیونکہ ہر صحابی ہر وقت میرے محبوب پیغمبر دے کول موجود نہیں, کوئی کما کارا تے تجارت تے شہر تو باہر جدوں آندے محبوب پیغمبر اگر آرام کردے ہوندے حضرت امیر معاویہ دے کول جڑے کاتب وحی نے انہاں دے کول آندے اور پوچھ دے کہ اللہ دے پیغمبر دے اج قرآن دی کیڑی آیت نازل ہوئی ہے. حضرت ابو سفیان نے سوچیا کہ اگر میرا بیٹا کاتب وحی مل جائے گا مسلماناں دے دلاں دے اندر محبت پیدا ہو جائے گی. اور تیسری بات, جس وقت میں مسلمانہ دی جماعت دا, مجاہدین دی جماعت دا, مجاہدین دے گروہ دا اگر میں سپاہ سالار بن جاواں گا, سب تو اگے جھنڈا میرے کول ہوئے گا, انہاں نوں میں لیڈ کراں گا, تے مسلمانہ دے دل دے اندر محبت پیدا ہو جائے گی کہ میدان جہاد دے اندر ابو سفیان دی اقتدا دے اندر اسی جہاد کر رہے ہیں. اور آقا علیہ الصلوۃ والسلام نے یہ تینوں شرطاں تینوں حضرت ابو سفیان دیاں یہ باتاں من لیاں, حضرت ام حبیبہ دے نال نکاح کر لیا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے اگر میرے محبوب پیغمبر نو ابو سفیان یہ بات نہ کہندے, ابو سفیان دے نال یہ وعدہ نہ ہوندا تے میرے محبوب پیغمبر شاید حضرت ام حبیبہ دے نال نکاح نہ کردے. حضرت آقا علیہ الصلوۃ والسلام نے عمر بن امیہ نو مدینے تو حبشہ دی طرف بھیجیا, نجاشی دے کول جا کے پیغام دیتا, نکاح حبشہ دے اندر ہویا, رخصتی ہو کے مدینے دے اندر آئی ہیں. ایرا مقصد یہ سی کہ میرے محبوب پیغمبر نے حضرت ابو سفیان دے نال وعدہ کر لیا. اور ایک تاریخ دی کتاب دے اندر یہ بھی بات ملتی ہے کہ محبوب پیغمبر دی بیوی سیدہ ام حبیبہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ انہاں دے ولیمے دی دعوت کر کے مسلماناں نو کھانا کھلا کے پھر مدینے دی طرف روانہ کیتا گیا. اور اخلاقیات کے اندر حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ, حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر موجود نے, اپنے حجرے دے اندر موجود نے. ایک دن ابو سفیان آقا علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر آئے, حضرت ام حبیبہ دے گھر دے اندر آئے, بیٹی نو ملن دا دل کیتا کروں چلے. چلدیاں ابو سفیان آقا علیہ الصلوۃ والسلام دے حجرے دے اندر آ جاندے نے. حضرت ام حبیبہ گھر دے اندر موجود نے. حضرت ابو سفیان آئے اور آ کے بیٹھن لگے, جس جگہ تے بیٹھن لگے اس جگہ تے میرے محبوب پیغمبر دا بستر موجود ہے.
حضرت ام حبیبہ جلدی دے نال اٹھیاں، اٹھ کے بستر نو کٹھا کر دیتا، ایک سیر نو کر دیتا۔ ابو سفیان فرمان لگے اے ام حبیبہ، اے میری پیاری بیٹی، یہ کی وجہ ہے؟ حضرت ام حبیبہ فرمان لگیاں کہ اے اللہ دے پیغمبر دا بستر ہے، اس بستر تے صرف محبوب پیغمبر بیٹھ سکتے نے، آقا تو علاوہ کوئی اس بستر تے بیٹھ نہیں سکتا۔ اتنی محبت آقا علیہ الصلوۃ والسلام جناب کہ باپ نو بستر تو بیٹھن تو روک دیتا، اگر بیٹھ جاندے حرج کوئی نہیں، لیکن حضرت ام حبیبہ نو اے بات گوارا نہیں آئی کہ اگرچہ میرا باپ ہے لیکن محبوب پیغمبر تے بستر تے بیٹھ جائے۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بے شمار احادیث موجود نے جہڑیاں حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ نے بیان کیتیاں نے۔ انہاں دے اندروں سب تو معروف حدیث جہڑی ہے، جہڑیاں نماز یا سنتاں دے متعلق، نفل نماز دے متعلق جہڑی ہے حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ نے ذکر کی تھی، سنن نسائی حدیث نمبر 5761 ہے۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان فرمانیاں نے، جس وقت حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ حدیث نو بیان فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من عشر رکعات، جس بندے نے 10 رکعتاں عطا کیتیاں اللہ پاک اس بندے دا جنت دے اندر کر بنا دیں گے۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے جس وقت میرے کان دے اندر اس بات دی آواز پئی، حضرت عبداللہ بن عمر نے 10 رکعتاں دا ذکر کیتا، انہاں 10 رکعتاں دی تفصیل نو بھی ذکر کیتا۔ حضرت ام حبیبہ فرماندیاں نے جس وقت میرے کان دے اندر 10 رکعت دی آواز پئی، حضرت ام حبیبہ نے اس حدیث نو ذکر فرمایا ان ام حبیبہ رضی اللہ تعالی عنہا ام المؤمنین زوج النبی صلی اللہ علیہ وسلم عن النبی صلی اللہ علیہ وسلم قال من صلی فی یوم ولیلۃ سنتی 10 رکعات بنی لہ بیت فی الجنہ۔ حضرت ام حبیبہ فرما دیا نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دن اور رات دے اندر 12 رکعتاں نماز ادا کرے گا، یہ فرض نماز دی بات نہیں ہو رہی، یہ سنتا دی بات ہو رہی ہے۔ امام نسائی نے اپنی کتاب دے اندر باب الصلاۃ التطوع نفلی نماز دے بیان دے اندر اس حدیث نو ذکر فرمایا۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بیان فرما دیا نے آقا نے فرمایا جیڑا بندہ دن اور رات دے اندر 12 رکعت نماز پڑھدا ہے بنی لہ بیت فی الجنہ، اللہ پاک اس بندے دا جنت دے اندر گھر بنا دیں گے۔ اللہ پاک 12 رکعت پڑھن دی وجہ تو اس بندے نو جنت دے اندر گھر عطا فرما دیں گے، اس بندے نو جنت دے اندر محل عطا فرما دیں گے۔ پھر حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہا نے ایدی پوری تفصیل نو ذکر فرمایا۔ حضرت ام حبیبہ فرما دیا نے 4 رکعات قبل الظہر، 4 رکعتاں ظہر دی نماز تو پہلے ادا کرنیاں نے۔ حضرت عبداللہ بن عمر اور حضرت ام حبیبہ دا جڑے اختلاف دی بات ہے اینا 4 رکعات دے اندر ہے۔ حضرت عمر فاروق حضرت عبداللہ بن عمر فرماندے نے 2 رکعتاں زور تو پہلے، حضرت ام حبیبہ فرماندیاں نے 2 نہیں 4 رکعتاں۔ حضرت ام حبیبہ نے اس بات دی وضاحت فرما دیتی۔ حضرت ام حبیبہ ام المومنین فرماندیاں نے میرے محبوب پیغمبر 2 رکعتاں زور دی اذان تو بعد اپنے گھر دے اندر ادا کر دے اور 2 رکعتاں پھر مسجد دے اندر آ کے ادا کر دے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صلاۃ التطوع مسنا مسنا، نفلی نماز 2 رکعتاں کر کے پڑھی جاندی ہے، نفل نماز 4 رکعتاں کٹھیاں نہیں پڑھیاں جاندیاں۔ صحیح بخاری دی روایت ہے
صلاۃ التطوع مسنا مسنا، نفلی نماز دو دو رکعتاں کر کے، اور حدیث کے اندر آندا ہے حضرت ام حبیبہ فرماندیاں نے 2 رکعتاں میرے محبوب پیغمبر زور دی نماز تو پہلے اپنے حجرے دے اندر پڑھیا کر دے، 2 رکعتاں زور تو پہلے مسجد دے اندر آ کے پڑھ دے، ورکعتین بعد الظہر فی بیتہ، 2 رکعتاں زور تو بعد اپنے گھر دے اندر جا کے ادا کر دے، 4 پہلے 2 بعد چو 6 رکعتاں ہو گئیاں۔ حضرت ام حبیبہ فرماندیاں نے ورکعتین بعد المغرب فی بیتہ، 2 رکعتاں مغرب دی نماز تو بعد اپنے گھر دے اندر جا کے ادا کرنیاں، 8 رکعتاں ہو گئیاں۔ پھر حضرت ام حبیبہ فرماندیاں نے ورکعتین بعد العشاء فی بیتہ، 2 رکعتاں عشاء دی نماز تو بعد وتراں تو پہلے اپنے گھر دے اندر جا کے ادا کرنیاں، یہ 10 رکعتاں ہو گئیاں۔ حضرت ام حبیبہ فرماندیاں نے ورکعتین قبل الفجر، 2 رکعتاں فجر کی نماز تو پہلے، اور انہاں 2 رکعتاں دے بارے میرے محبوب پیغمبر نے فرمایا الدنیا وما فیہا، جڑیاں فجر دیاں 2 سنتاں پڑھ گئے، دنیا دے اندر جتنی دولت جتنے خزانے موجود نے، میرے محبوب پیغمبر فرماندے نے الدنیا وما فیہا، انہاں 2 رکعتاں دی فضیلت پوری کائنات دے خزانے نالوں اللہ پاک نے زیادہ رکھ دیتی۔ حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ بے شمار احادیث بیان فرمائیاں نے، بخاری مسلم کتب 6 دے اندر احادیث موجود نے۔ 73 سال دی عمر دے اندر مدینے دے اندر انتقال کر جاندیاں نے۔ حضرت امیر معاویہ دی حکومت انہاں دا دور ہے، اور مروان بن حکم جنہیں مدینے دے گورنر نے، انہاں نے نماز جنازہ پڑھائی، اور حضرت علی المرتضیٰ دے حجرے دے اندر جڑا آج کل بقیع دا حصہ ہے، اس حجرے دے اندر حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ انہاں نو دفن کیتا گیا۔ حضرت ام حبیبہ نبی صلی اللہ علیہ وسلم دے اندروں کوئی اولاد نہیں، انہاں دے پہلے خامد دے اندروں 2 بچے سن، ایک عبداللہ اور ایک حبیبہ، جنہ دے نام تے کنویے سی۔ حبیبہ دی شادی عروہ بن مسعود رضی اللہ تعالی عنہ معروف صحابی نے، انہاں دے نال نکاح ہویا، اور حضرت عبداللہ نے میرے محبوب پیغمبر دے زیر سایہ پرورش پائی، اور حضرت ام حبیبہ رضی اللہ تعالی عنہ محبوب پیغمبر دی ہر حدیث سے عمل کرنے والیاں سن۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ اگلے جمعہ دے خطبہ دے اندر محبوب پیغمبر دی اگلی بیوی حضرت صفیہ دے متعلق انشاءاللہ ذکر کران گے۔ دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ واقول قولی ھذا استغفر اللہ لی ولکم۔